يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. رب يسر ولا تعسر وعليك توكلت يا ذا الجلال والإكرام. رب زدني علما قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. وقال النبي صلى الله عليه وسلم
اما ترضى ان تكون مني بمنزلة هارون من موسى غير أنه لا نبي بعدي أو كما قال عليه السلام یا الہی جب تک میرے جسم میں جان رہے، یا الہی یا الہی جب تک میرے بدن میں جان رہے، بس میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے، اور تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں، الہی گر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں، الہی تو رحیم بھی ہے تو کریم بھی ہے، تیری ذات سب سے عظیم بھی ہے، تو کرم اپنا عطا مولا، تو کرم اپنا عطا مولا، بس تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ واجب الاحترام بزرگوں، بھائیوں اور پردے اندر بیٹھ کر سماعت فرمانے والی معززات، مکرمات، اسلامی روحانی محبت، تمام قسم دی تعریف اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، وہ اللہ جو پوری کائنات دا خالق، مالک، داتا، گنج بخش، غوث اعظم، غریب نواز، فقیر نواز ہے، عزت ذلت دا مالک، اور رکھا کروڑا درود و سلام دی بارش نازل ہوئے آقا کل ہادی سبل امام الرسل، امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ ہے۔ حضرات محترم، جو آیت کریمہ میں تسا احباب دے سامنے تلاوت کی تھی، اس سورہ فتح دی آخری آیت نمبر 29 ہے، اور اس آیت کریمہ دے اندر اللہ رب العالمین نے اپنے پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر خیر فرمایا، اور آپ علیہ السلام دے نال ہی اللہ نے نبی علیہ السلام دے صحابیاں دا، آپ دے ساتھیاں دا تذکرہ فرمایا۔ آج انشاءاللہ العزیز محبوب علیہ السلام دے پیارے یار نبی علیہ السلام دے صحابہ اکرام دے وچوں ایک عظیم صحابی، ایک عظیم شخصیت، داماد رسول اور شوہر بطول جناب سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی سیرت اور آپ رضی اللہ تعالی عنہ دی منقبت، آپ دی شان، آپ دی عظمت، اس حوالے دے نال کچھ گزارشات پیش کراں گا۔ رجب دا مہینہ، اس مہینے دے بارے مشہور ہے
کہ 13 رجب دے دن جناب سیدنا علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ دی ولادت ہوئی، اور لوگ یہ گل کرتے ہیں کہ جناب انہوں نبی علیہ الصلوۃ والسلام دے اہل بیت دے نال پیار نہیں، کہن گے جی بھابی حضرت علی نو نہیں مانتے یا انہاں دی شان بیان نہیں کرتے۔ حضرات لوگ جو مرضی کہندے رہن، ساڈا ایمان ہی ادو تک نامکمل ہے جدوں تک اسی جناب علی رضی اللہ تعالی عنہ جناب علی رضی اللہ تعالی عنہ دے بچیاں دے نال، جناب سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے سارے گھرانے دے نال محبت نہ کریے، اسی ایماندار ہی نہیں ہو سکتے۔ حضرات اے وہ عظیم لوگ نے کہ جنہ دا شان اللہ نے بنایا ہے، اور جنہ دی محبت، جنہ دا احترام، ایمان دا حصہ اللہ اور اس دے رسول علیہ السلام نے قرار دیتا ہے۔ اگر اسی انہاں دے نال محبت نہیں کرتے تو پھر سانو مسلمان کہلان دا بھی کوئی حق حاصل نہیں ہے۔ محبوب علیہ الصلوۃ والسلام نے جناب سیدنا علی رضی اللہ تعالی عنہ نے مخاطب کر کے فرمایا لا یحبہ الا مؤمن ولا یبغضہ الا منافق، فرمایا کہ میرے علی دے نال جڑا محبت کرنے والا ہے وہ مومن ہی ہو سکتا ہے، ولا یبغضہ الا منافق، اور فرمایا کہ علی دے نال جڑا بندہ بغض رکھدا ہے وہ مسلمان نہیں، وہ منافق ہے۔ حضرات یہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دا فیصلہ ہے کہ علی دے نال محبت ایمان ہے، علی دے نال محبت کرنے والا مومن ہے، اور علی رضی اللہ تعالی عنہ دے نال بغض رکھنا منافقت ہے، اور جیڑا جناب علی دے نال بغض رکھے گا فرمایا کہ وہ زمانے دا بدترین قسم دا انسان ہے۔ حضرات نبی علیہ الصلوۃ والسلام نے ان عظیم ہستیاں دے نال محبت فرمائی، آپ علیہ الصلوۃ والسلام نے انہاں تے دست شفقت رکھیا، ساری زندگی محبوب علیہ الصلوۃ والسلام انہاں دے غم خار رہے، آپ علیہ الصلوۃ والسلام انہاں دے خیر خواہ رہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام انہاں دے نال محبت کرنے والے، پیار کرنے والے، اسی کیوں نہ جناب علی رضی اللہ تعالی عنہ دے نال محبت کریے، کیوں نہ اسی جناب علی رضی اللہ تعالی عنہ دی عزت اور عظمت دے چرچے کریے۔ حضرات لوگاں نے ایویں غلط فہمیاں پھیلائیاں نے، ایویں جھوٹ پھیلا کے لوگاں نو بدزن کیتا جاندا ہے کہ کتے اے نہ ہوئے کہ قرآن حدیث دی کوئی گل انہاں دے پلے پہ جائے۔ حضرات جڑیاں انہاں نے جھوٹیاں داستاناں بنائیاں اور جڑیاں انہاں نے اپنے کولوں جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ اور جناب علی رضی اللہ عنہ دے گھرانے دے بارے جھوٹیاں اپنے کولوں فضیلتاں بنا کے انہاں دے ول منسوب کیتیاں، اللہ دی قسم اٹھا کے کہنا اون دے نالوں زیادہ عظمت، شان، مقام رب دے قرآن نے بیان کر چھڑیا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوت تو انہاں دے واسطے بڑیاں بشارتاں سنائیاں۔ حضرات جنہ دا ذکر خیر قرآن دیاں آیتاں بن گیا، جنہ دا ذکر خیر زبان نبوت تے جاری ہو گیا، بھلا مینوں دسو انہاں تو بد کے بھی کسے دا شان ہو سکدا ہے؟ کون؟ جناب علی رضی اللہ تعالی عنہ۔ آؤ ذرا غور کرتے جانا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام نے جدو اپنے آپ نو سنبھالیا، محبوب علیہ الصلوۃ والسلام دے بارے تسی جان دے ہو، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام حالے پیدا بھی نہیں سن ہوئے، ولادت تو پہلے ہی باپ عبداللہ اللہ نو پیارے ہو گئے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام باپ دی شفقت تو محروم رہے، اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی عمر مبارک تقریباً 6 سال ہوئی، اللہ نے ماں دی محبت دا سایہ بھی اٹھا لیا۔ حضرات نبی علیہ الصلوۃ والسلام دادے دی کفالت دے اندر، لیکن اللہ دی مرضی ہے
2 ਸਾਲ ਦਾਦੇ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਦੇ ਗੁਜ਼ਰੇ। ਆਕਾ अलैहिस्सलातु वस्सलाम 6 ਸਾਲਾਂ ਦੇ ਅੰਮਾ ਜੁਦਾਈ ਦੇ ਗਈ। 8 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਮੁਬਾਰਕ ਮੇਰੇ महबूब ਦੀ ਹੋਈ ਹੈ ਨਾ। दादे दियाँ मुहब्बतां महरूम हो गए। अल्लाह अल्लाह अल्लाह। ते जदों सरदार अब्दुल मुतलब अल्लाह नूं प्यारे होए ने नाम, नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी कफालत दी जिम्मेदारी सरदार अबू तालब ने उठा लई। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे चचा जान जनाबे अबू तालब, इन्हां ने नबी अलैहिस्सलातु वस्सलाम नूं संभालिया पालिया। आप अलैहिस्सलातु वस्सलाम दी परवरिश फरमाई। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम नूं संभालिया। आखिर उम्र तक नबी अलैहिस्सलाम दा साथ निभाया। अल्लाहु अकबर अल्लाह। हजरात नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जदों होश संभालिया, आका अलैहिस्सलातु वस्सलाम ने जदों अपने आप नूं अपने पैरां ते खड़ा फरमाया। सही बुखारी दे अंदर हदीस है और मुख्तलिफ हदीस दे अंदर ये बात मिलदी है। नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमाया करदे सन लोगो, मैनू हाले भी वो वक्त याद है जदों मैं चंद सिक्कियां दे बदले चंद किरात दे इवज मक्के वालियां दियां बकरियां चारिया करदा सां। आका अलैहिस्सलातु वस्सलाम ने ये समझिया चचा बूढ़े हो गए, हुण इन्हां दे ज़ेरे कफालत जिंदगी गुजारदियां रहना, इन्हां दे कंधियां ते बोझ डाले रखना मुनासब नहीं। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने खुद मेहनत करना शुरू कर दी। आप अलैहिस्सलातु वस्सलाम ने मक्के वालियां दियां बकरियां चारियां। किते नबी अलैहिस्सलातु वस्सलाम ताजर बन के खदीजा रज़ी अल्लाह ताला अन्हा दा माल तिजारत लैके शाम दियां मंडियां वल ताजर बन के जा रहे ने। हजरात गल करन दा मकसद वे, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने अपने आप नूं अपने पैरां ते खड़ा कीता। आप अलैहिस्सलातु वस्सलाम एक अजीम ताजर दे रूप दे शक्ल दे अंदर सामने आए। अल्लाहु अकबर अल्लाह। जदों आका अलैहिस्सलातु वस्सलाम दे कुछ हालात बेहतर हो गए ना, एक दिन अल्लाह दे नबी अलैहिस्सलातु वस्सलाम अपने चचा अब्बास दे कोल बैठे ने। कहन लगे चचा जान तुसी जानते हो हुण तक मैनू मेरे चचा जान अबू तालिब ने संभालिया पालिया। मैं ये चाहना इस तरह करिए कि असी अपने चाचा का बोझ हल्का कर दईए, असी इन्हां दे बच्चियां की किफालत की जिम्मेदारी असी उठा लईए। मैं ये चाहना कि जिवें मेरे चाचे ने मैनू संभालिया पालिया है ना, हुण मैं कमान दे काबल हो गया, क्यों ना होए मैं इन्हां दे किसी एक बच्चे की जिम्मेदारी अपने सिर आयद करां। एक बच्चा तुसी अपने जिम्मे लगाओ, असी इन्हां दे बच्चियां दी परवरिश करने कुर्बान जावां। सुभान अल्लाह सुभान अल्लाह। नबी अलैहिस्सलातु वस्सलाम दा कितना प्यारा फैसला, आप अलैहिस्सलातु वस्सलाम दी कैसी समझदारी ते दानाई है। अल्लाहु अकबर अल्लाह। हजरात जनाबे अली रज़ी अल्लाह ताला अन्हु नबूवत तो तकरीबन 10 साल पहले, आमुल फील तो तकरीबन 30 साल बाद जनाबे अली रज़ी अल्लाह ताला अन्हु दी विलादत हुई है। इस तरह कह सकने हम जदों नबी अलैहिस्सलातु वस्सलाम दी उम्र मुबारक तकरीबन 30 साल सी नाम, 30 सालां दी नबी अलैहिस्सलातु वस्सलाम दी उम्र मुबारक है नाम। इस साल रजब दे महीने दे अंदर जनाबे अली रज़ी अल्लाह ताला अन्हु दी विलादत होई। अल्लाहु अकबर अल्लाह। चंद सालां दे जनाबे अली रज़ी अल्लाह ताला अन्हु ने नबी अलैहिस्सलातु वस्सलाम अपने चाचा अबू तालिब दे कोल आए, आके अपने दिल दा राज दसिया। कहन लगे चचा जान मैं चाहना जिवें तुसी मैनू संभालिया पालिया, जिवें तुसी मैनू परवान चढ़ाया, चाचा जान जिवें तुसी मेरी परवरिश कीती है, मैं ये चाहना अली तुसी मैनू दे दियो, मैं अली नू संभाला पालांगा, मैं अली दी परवरिश करांगा। सुभान अल्लाह सुभान अल्लाह। हजरात कौन जनाबे अली रज़ी अल्लाह ताला अन्हु अली ओने जिन्हां दा बचपन भी मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे नाल गुजरिया। बचपन तो तरबियत जनाबे अली रज़ी अल्लाह ताला अन्हु दी मेरे प्यारे महबूब अलैहिस्सलाम ने फरमाई है। अल्लाहु अकबर अल्लाह। जदों आका अलैहिस्सलातु वस्सलाम दी उम्र मुबारक तकरीबन कोई 40 साल हुई है ना, अल्लाह रब्बुल आलमीन ने नबूवत दी जिम्मेदारी मेरे महबूब नू नसीब फरमा दी थी। अल्लाहु अकबर अल्लाह। आका अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दे नबी बन गए ने और महबूब अलैहिस्सलातु वस्सलाम नू अल्लाह वालों हुक्म आ गया। अल्लाह फरमाते ने या अय्युहल मुद्दस्सिर
قم فانذر وربک فکبر وثیابک فطہر۔ اللہ فرما رہے ہیں اے میرے پیارے مدثر، سبحان اللہ سبحان اللہ، یا ایھا المدثر۔ اللہ نے میرے محبوب علیہ السلام نو بڑے بڑے پیارے ناماں دے نال پکاریا۔ کتے اللہ فرما رہے ہیں یا ایھا المدثر، کتے اللہ فرما رہے ہیں یا ایھا المزمل، کتے اللہ فرما رہے ہیں یا ایھا النبی، کتے اللہ فرما رہے ہیں یا ایھا الرسول، کتے اللہ رب العالمین نے میرے محبوب نو محمد الرسول اللہ کیا۔ سبحان اللہ سبحان اللہ، اے ساریاں محبتاں نے، اے میرے اللہ دا اپنے محبوب دے نال پیارے نام۔ اللہ رب العالمین نے جدو نبوت دی ذمہ داری میرے نبی نو نصیب فرمائی ہے نام، اللہ والوں پیغام آیا، اللہ والوں حکم آیا، یا ایھا المدثر، او میرے مدثر، او کمبل اوڑن والے، چادر اوڑن والے، میرے محبوب ہن آرام کرن دا ٹائم ختم ہو گیا، ہن لوگاں نو جہنم تو بچا کے جنت دے راہ پان دا ٹائم آ گیا۔ او میرے محبوب قم فانذر، کھڑے ہو جاؤ، لوگاں نو جہنم تو بچاؤ، کھڑے ہو جاؤ، لوگاں نو جہنم تو بچا کے جنت دے راہ پاؤ نا۔ قم فانذر، میرے محبوب کھڑے ہو جاؤ، لوگاں دے سامنے جا کے اللہ دی توحید دا دعوت دا پیغام دیو نا۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات جدو اللہ رب العالمین نے دعوت دی ذمہ داری میرے نبی تے ڈال دیتی ہے نا، اللہ نے تبلیغ دا حکم دے دیتا ہے تے محبوب علیہ السلام نے سب تو پہلے اپنے مکے والیاں نو جمع کر لیا ہے۔ اللہ اکبر اللہ۔ اور مکے دا رواج سی کہ جدو مکے دے اندر کسے نے کوئی بڑی گل کرنی ہوندی نا، یا اے چاہندا کہ جناب جی پورے شہر والیاں تک خبر پہنچ جائے، پوری بستی والیاں نو، مکے والیاں نو جناب جی پتہ چل جائے، ایسا کوئی پیغام ہونا، اے نہ جناب جی صفا پہاڑی تے آ کے کھڑے ہو جانا، بلند آواز دے نال آواز لگانی، کہنا یا صباحا اللہ اللہ۔ جدو یہ آواز لگنی نا، مکے والیاں نے جمع ہو جانا، کہنا خیر ہوئے، پتہ نہیں کیڑی کوئی گل کرنا چاہ رہے ہیں۔ اللہ اکبر اللہ۔ جدو نبی علیہ السلام تے ذمہ داری آئی نا نبوت اور رسالت دی، تبلیغ دا اللہ نے حکم دے چھڑیا، تو نبی علیہ السلام نے بھی صفا پہاڑی تے کھڑے ہو کے اعلان فرمایا۔ آقا فرماندے نے یا صباحا ایک گل کرنا چاہنا، مکے والیو جمع ہو جاؤ نا۔ اللہ اکبر اللہ۔ سارا مکہ نبی علیہ السلام دے سامنے جمائے نا۔ آپ علیہ السلام نے مکے والیاں نو مخاطب کیتا تے آپ فرمان والے مکے والیو حل وجدتمونی صادقا او کاذبا۔ مکے والیو میں تواڈے اندر 40 سال دا عرصہ گزاریا، انہاں 40 سالاں دے اندر تسی مینوں کیسا پایا؟ مینوں دسو، میں تواڈے نال کدے جھوٹ بولیا ہوئے؟ میں تواڈے نال کدی بدیانتی کیتی ہوئے؟ حل وجدتمونی، مکے والیو مینوں دسو تے صحیح نہ تسی مینوں کیسا پایا؟ سبحان اللہ سبحان اللہ۔ او کردار ہوئے تے ایسا نکھریا ہویا ہوئے، کردار ہوئے تے ایسا مثالی ہوئے نا۔ اللہ دی قسم بندہ سینہ تان کے کہے کہ مینوں دسو میرا کردار کیویں دا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ دعا کرو اللہ اج دے نوجواناں نوں بھی ایسا خوبصورت کردار نصیب فرمائے، اللہ سانو بھی محبوب علیہ السلام دی سیرت تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان اللہ۔ مکے والے پتہ ہی کی کہن لگے، اج دا نوجوان ہوندا تے کسے اون دی گل ہی نہیں سی سننی، کسے اونوں منہ ہی نہیں سی لانا، کہنا اسی اندی گل سنیے۔ اے تے جناب جی جگہ جگہ تو جا کے گندیاں ہون والا، ماپیاں نو جناب جی جد نو لیک لان والا، اینو جناب جی اسی کوئی اہمیت نہیں دیندے۔ قربان جائیے، اے بھی جناب جی میرے محبوب دی ذات ہے، آپ علیہ السلام دا کردار ہے، اور جس نبی دا کلمہ پڑھیا ہے نا، اس نبی دی سیرت تے عمل کرنا بھی میرے تیرے تے لازم ہے۔ آپ علیہ السلام نے جدو پوچھیا حل وجدتمونی، او مکے والے ہو تسی مینوں کیسا پایا؟ مکے والے سارے کہن لگے ما جربنا کا الا صدقا،
او محمد صلی اللہ علیہ وسلم اسی تے تینو سچائی پایا ہے، اسی تے تینو امانتداری پایا ہے۔ اللہ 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 مکے والیاں نے جدوں بھی کوئی فیصلہ کروانا ہوندا میرے محبوب دے کول آیا کر دے کہ آپ بڑا مخلص فیصلہ کرن والے، سچا فیصلہ کرن والے، عدل انصاف تے مبنی فیصلہ کرن والے۔ کسی نے امانتاں رکھنیاں ہوندیاں تے میرے محبوب دے کول آ کے امانتاں رکھوایا کر دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ مکے والے کہن لگے سانو پورے مکے دے اندر تیرے جیا سونا نظر ہی کوئی نہیں آندا، تو سیرت دا بھی سونا ہے، تو صورت دا بھی سونا ہے، تو تے ہے ہی سچا ہے، تیرے اندر تے جھوٹ دی بو تک بھی نہیں آندی۔ سبحان اللہ سبحان اللہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اچھا مینوں اے دسو اگر تسی میرے تے اینا اعتبار کردے ہو، اینا یقین کردے ہو، اگر تانوں دشمن نظر نہ بھی آئے میں تانوں اے کہاں کہ اے صفا پہاڑی دے پیچھے دشمن آ گیا ہے تے کیا تسی میری گل تے یقین کر لو گے؟ مکے والے کہن لگے محمد صلی اللہ علیہ وسلم اسی ادھر ادھر دیکھاں گے سانو اکھاں نال نظر نہ بھی آیا نا اسی یہ سمجھاں گے ساڈیاں اکھاں دھوکھا کھا رہیاں نے، جے محمد نے کہہ چھڑیا تے واقعی دشمن آ چکے ہیں۔ سبحان اللہ، اینا یقین میرے نبی دی ذات تے اور اینی سچی ذات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی قربان جاواں۔ آپ علیہ الصلوۃ والسلام فرمان والے مکے والے ہو اگر اینا ہی میرے تے اعتبار کر دے ہو آج میں تواڈے سامنے ایک ایسی گل رکھن والا ہاں جڑی بالکل سچی گل ہے، حقیقت مبنی ہے۔ فرمایا ان دے اندر بھی کوئی جھوٹ دی آمیزش نہیں ہے۔ اللہ اکبر اللہ۔ مکے والے کہن لگے ہاں جی دسو نا کی گل کرنا چاہ رہے ہو؟ آپ علیہ السلام نے فرمایا اللہ نے مینوں اپنا نبی بنا چھڑے، اللہ نے نبوت دی ذمہ داری عائد کر دیتی ہے نا، تے نال ہی فرمایا اللہ نے مینوں اے حکم دیتا ہے میں تانوں اللہ ول بلاواں، میں تانوں شرک تو بچاواں، میں تانوں جہنم تو بچا کے جنت دے راہ پاواں۔ فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحون۔ او مکے والے او لا الہ الا اللہ پڑھ لو کامیاب ہو جاؤ گے۔ اسی کہندے یہ بھی کوئی گل ہے اسی ہر نماز تو بعد اللہ دیاں چڑیاں پاواں گے پر مرضی اسی اپنی کرنی ہے۔ سونیو اسی کلمے پڑھ پڑھ کے لوکاں نو ٹھگاں گے، مرضی اسی اپنی کرنی ہے۔ کلمہ پڑھ کے لوکاں نو جناب جی اسی پاگل بناواں گے، کلمہ پڑھ کے اسی لوکاں نو جناب جی انہاں دے مال غصب کراں گے، انہاں دے حق تلف کراں گے۔ حضرات او تیرے میرے نالوں اج دے مسلمان دے کردار نالوں او مکے دے کافر چنگے سن جنہاں نو پتہ سی لا الہ الا اللہ کتنا بڑا کلمہ ہے اور اے پڑھن تو بعد پھر دھوکھا نہیں ہو سکدا، بددیانتی نہیں ہو سکدی، بے ایمانی نہیں ہو سکدی، پھر اللہ دی ذات دے نال شرک نہیں ہو سکدا، کفر نہیں ہو سکدا۔ حضرات وہ سمجھتے سن کہ لا الہ الا اللہ کی چیز ہے۔ انہوں نے جدو سنیا لا الہ الا اللہ کہہ رہے ہیں ان دا مطلب ہے کہ اللہ تو سوا کوئی معبود نہیں، پر حق ذات سچی معبود اگر کوئی ذات ہے تو صرف اللہ دی ذات ہے۔ لات منات عزا حبل دا انکار کرنا پائے گا۔ اللہ اللہ اللہ۔ مکے والے نے جدو اینا اعلان سنیا تو ساریاں دے غصیاں دے نال جناب جی چہرے ابل آئے۔ اللہ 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 اللہ۔ انہاں ساریاں دے وچوں نبی علیہ الصلوۃ والسلام دا ایک بچے نے آ کے ہاتھ پکڑ لے آئے تے جدوں نبی علیہ الصلوۃ والسلام مکے والیاں نو کہہ رہے نے لا الہ الا اللہ پڑھ لو نا، اے بچہ بولیا تے کہن لگیا اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے جدو پیچھے مڑ کے دیکھیا تے اے بچہ جناب علی رضی اللہ تعالی عنہ سنام۔ سبحان اللہ سبحان اللہ۔ آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے علی پہلے اپنے باپ دے نال مشورہ کر لے، ایمان لے آنا چاہ رہے ہیں کوئی چھوٹی گل نہیں۔ جناب علی فرمان لگے سونیو اے جان تہاڈے واسطے اگر
तुसी कहो ते मैं हुणे कुर्बान कर देंगा। बाप की चीज़ है सोने तुसी कलमा पढ़न दा कहा ते मैं कलमा पढ़ के तुहाडा गुलाम बन गया वां। सुभान अल्लाह सुभान अल्लाह। हज़रात जामे तिरमिज़ी दे अंदर ये रवायत मौजूद है। बच्चियां दे विचों सब तो पहले जनाबे अली रज़ी अल्लाह तआला अन्हु ईमान लियाण वाले 10 साल दी उम्र जनाबे अली रज़ी अल्लाह तआला अन्हु दी ते मेरे नबी दा कलमा पढ़ ले आए। सुभान अल्लाह सुभान अल्लाह। फिर कदम कदम ते मेरे नबी दा साथ निभाया, कदम कदम ते मेरे नबी दे नाल जनाबे अली रहे। सुभान अल्लाह सुभान अल्लाह। आका अलैहिस्सलातु वस्सलाम नूं मक्के वालियां ने बड़ा सताया है। अल्लाह वल्लों हिजरत दा पैगाम आ गया, हिजरत दियां इजाज़तां मिल गईयां। अल्लाह ने फरमाया सोनियो मक्का छड़ के मदीने चले जाओ, यसरब दे अंदर जाके अपने दीन दी तबलीग दा काम शुरू करो ना। सुभान अल्लाह सुभान अल्लाह। हुण मक्के वालियां नूं जिस तरह पहले दस्सिया बंदा ही कोई नहीं सी मिलदा कि जिंदे ते असीं एतबार करिए। दुश्मनियां भी मेरे नबी दे नाल ते अमानतां भी लिया के मेरे नबी दे कोल रखिया कर दे। अल्लाहु अकबर। हज़रात दुश्मनियां होने के बावजूद इन्हों जदों भी कोई मतलब पैना ना, इन्होंने जनाब जी नबी अलैहिस्सलातु वस्सलाम दे सामने आ जाना, ढिला जा मुँह कर लेना, कहना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सानू तेरे नालों चंगा कोई नज़र ही नहीं आता जिंदे ते असी एतबार करिए। बड़ियां अमानतां नबी अलैहिस्सलातु वस्सलाम दे कोल लोगां दियां पईयां ने। ते आप अलैहिस्सलाम जदों मक्का छड़ के हिजरत करके मदीने जान लगे ना, कुर्बान जाइए अल्लाह रब्बुल आलमीन दे प्यारे महबूब अलैहिस्सलाम दे कोल अबू बकर आ रहे ने, बार बार आ रहे ने, कहंदे ने सोनियो हिजरत दियां मैनू भी इजाजतां दिओ। लोग मक्का छड़ के मदीने जा रहे ने, नबी अलैहिस्सलाम अबू बकर नूं इजाजतां नहीं दे रहे। फरमाया अबू बकर हाले इंतजार कर, अबू बकर हाले इंतजार कर। हज़रात जदों इजाजतां मिल गईयां, नबी अलैहिस्सलाम खुद चल के दोपहर दा टाइम जनाबे अबू बकर दे दरवाजे ते आए। फरमाया अबू बकर हुण हिजरत वास्ते तैयार हो जा, अल्लाह वल्लों हुक्म आ गया है सोनियो अबू बकर नूं तुसी अपने नाल ले लो ते मक्का छड़ के मदीने चले जाओ। सुभान अल्लाह सुभान अल्लाह। हज़रात कह सकने महबूब अलैहिस्सलातु वस्सलाम दी जान दा मुहाफिज, महबूब अलैहिस्सलाम दा सिक्योरिटी गार्ड, बॉडी गार्ड, अल्लाह दा इंतखाब देखो अल्लाह ने अगर किसे नूं बनाया है ते जनाबे अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु नूं बनाया। और अगर जनाब नबी अलैहिस्सलातु वस्सलाम दे घर दी और जिम्मेदारी किसे ते आयद कीती, महबूब अलैहिस्सलातु वस्सलाम दा लेन देन लोगां दे नाल मुआमलात, ओ जिम्मेदारी दी अगर वारी आई, अल्लाह रब्बुल आलमीन ने इंतखाब जनाबे हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु दा फरमाया। सुभान अल्लाह सुभान अल्लाह। आका अलैहिस्सलातु वस्सलाम ने जनाबे अली रज़ी अल्लाह तआला अन्हु नूं बुला लिया। फरमाया मेरे अली मैं मक्का छड़ के मदीने जान लगिया, हिजरत करके यसरब जान लगिया। अल्लाह अल्लाह अल्लाह। अली फरमांदे ने सोनियो क्या मैं भी तुहाडे नाल जावांगा? नहीं अली तू इस तरह करना, तू मेरे घर दे अंदर रहना, जिन्नियां भी लोगां दियां अमानतां मेरे कोल पईयां ने ना, अली एक दो दिनां दे अंदर लोगां दियां अमानतां लोगां तक पहुंचा के तू ही मक्का छड़ के यसरब दे अंदर आ जाना। सुभान अल्लाह सुभान अल्लाह। किरदार होए ते ऐसा होए, सीरत होए ते ऐसी होए ना। अगर साडे वर्गा हुंदा ते उन्हें कहना सी अमानतां ते इन्हां दियां मेरे कोल ही ने ना, पैसा दौलतां इन्हां दियां मेरे कोल ही ने ना, इन्हां नूं लग पता जाएगा किवें इन्हां ने मैनू तंग कीता है, जलील कीता है, परेशान कीता है। ना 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 ना, महबूब अलैहिस्सलाम दे नाल इन्हां दियां दुश्मनियां अदावतां होने के बावजूद नबी अलैहिस्सलाम ने जनाबे अली दी जान नूं खतरे दे अंदर पाया। फरमाया अली जान दी परवाह नहीं करनी, लोगां दियां अमानतां लोगों तक पहुँचानियाँ ने, फिर तो हिजरत करके मदीने आ जाना। सुभान अल्लाह सुभान अल्लाह। और कुर्बान जावा जनाबे अली रज़ी अल्लाह दे इखलास तो। ओ अली जिन्ना ने महबूब अलैहिस्सलातु वस्सलाम दा हाथ पकड़ के अज तो तकरीबन 13 साल पहले सफा पहाड़ी ते खड़े हो के क्या सी, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। इन्हां ने वादा कीता सी सोनियो ऐ जान
جان تواڈے اشاریاں تو قربان کر دیاں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اج جو ٹائم سی علی نو پتہ سی کہ اگر نبی علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر جا کے سواں گا نا مکہ سارا نبی علیہ السلام دا دشمن ہے، کتے اے نہ ہوئے نبی علیہ السلام دی غلط فہمی دے اندر میرا ہی سر قلم نہ کر دین، کتے اے نہ ہوئے مکے والے کتے مینوں ہی نہ قتل کر دین۔ اللہ اللہ اللہ۔ نبی علیہ الصلوۃ والسلام جدو رات اپنے گھر دے وچوں نکلے نے نا مکے والے نے نبی علیہ السلام دے گھر دا محاصرہ کیتا ہے، ہر پاسوں گھیرے آئے۔ جدو محمد صلی اللہ علیہ وسلم گھروں نکلن گے تے اسی اخبار حملہ کر کے انہوں قتل کر دیاں گے معاذ اللہ۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے بستر تے جناب علی نو سلا دیتا ہے۔ او کمبل او چادر جنوں اوڑن تے اللہ فرمان یا ایھا المزمل یا ایھا المدثر، او محبوب علیہ السلام دی پاکیزہ چادر اوڑ کے جناب علی رضی اللہ تعالی عنہ سو گئے نے نام۔ آقا علیہ الصلوۃ والسلام مکیوں نکل گئے۔ جدو صبح تک مکے دیاں کافراں نے انتظار کیتا جڑا آپ علیہ السلام دے گھر دا گھیراؤ کر کے کھڑے نے نام۔ اللہ اللہ اللہ۔ انہاں نے ویکھیا جناب جی اندروں بندہ کوئی نہیں نکل رہا، اے اندر گئے انہاں نے اس طرح تلواراں تانیاں نے جلدی دے نال حملہ کر کے انہوں ختم کر دیاں گے۔ جدو انہاں نے چادر ہٹائی نبی علیہ الصلوۃ والسلام دے بستر تے نبی علیہ السلام دی بجائے جناب علی آرام فرما رہے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ مکے والے حیران رہ گئے، انہاں نے پکڑیا تے جناب علی نو بیت اللہ دے اندر لے آئے اور بیت اللہ دے اندر لے آ کے ایک ستون دے نال بن کے جناب علی نو مارنا پٹنا شروع کر دیتا ہے۔ کہنے لگے علی سانو دس دے صحیح نہ تیرا چچا زاد بھائی، دس دے صحیح نہ تیرا نبی محمد صلی اللہ علیہ وسلم کتے ہے۔ اللہ اکبر اللہ۔ علی فرمان لگے میں تے ستا سا مینوں کی پتا، تسی دسو تسی اون دے دشمن ہو، میرے بھائی دے نال تسی کوئی برا سلوک تے نہیں کیتا، میں نہیں جاندا کتھے نے۔ اللہ اکبر اللہ۔ حضرات بات کرن دا مقصد دے وے جناب علی اتنی بڑی آزمائش دے اندر اور اتنے سخت امتحان دے اندر بھی جناب ڈگمگائے نہیں، پریشان نہیں ہوئے، نبی علیہ السلام دا ساتھ نہیں چھڑیا، بلکہ جناب موت دیاں اکھاں دے وچ اکھاں پا کے محبتاں نبھائیاں، وفاواں نبھائیاں میرے محبوب دے نال۔ سبحان اللہ سبحان اللہ۔ تے جدو جناب علی ہجرت کر کے مدینے دے اندر چلے گئے، آپ علیہ الصلوۃ والسلام ہی مدینے دے اندر، اور مدینے دے اندر تسی جان دے ہو نبی علیہ السلام نے مواخات قائم کیتیاں، جناب انصار تے مہاجرین نو آپس دے اندر نبی علیہ السلام نے بھائی بھائی بنایا۔ اللہ اکبر اللہ۔ جناب ایک انصاری نو دوسرے مہاجر دا بھائی بنا چھڑیا، دوسرے مہاجر نو جناب جی ایک انصاری دا بھائی بنا چھڑیا۔ اس طرح کر کے نبی علیہ السلام نے مہاجر صحابہ اکرام نو انصار صحابہ اکرام دے نال بھائی بھائی بنا چھڑیا۔ سبحان اللہ سبحان اللہ۔ جناب ابو بکر دا بھائی جناب جی فلاں صحابی، عمر دا بھائی فلاں صحابی، عثمان دا بھائی فلاں صحابی۔ اللہ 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 اللہ۔ مواخات قائم ہو رہی ہیں، مہاجر تے انصار بھائی بھائی بندے جا رہے ہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے کول کھڑے نے نام، اور آپ علیہ الصلوۃ والسلام نے جناب علی دے نال کسے دی رشتہ داری کسے دے نال بھائی چارہ قائم نہیں کیتا۔ علی حیران پریشان نے، اللہ دے نبی جی ایک ہی گل ہے، ساریاں نو تسی بھائی بھائی بنا چھڑیا ہے، آقا جی میرا بھی دل کردا ہے کہ میرے نال بھی کسی دا کوئی بھائی چارہ قائم ہو جائے۔ سبحان اللہ سبحان اللہ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جناب علی دا ہاتھ پکڑیا تے آپ علیہ السلام کی فرمان لگے، آقا فرمان لگے علی تینوں پریشان ہون دیاں ضرورتاں نے، انت اخی فی الدنیا والآخرہ، علی تو دنیا وچ بھی میرا بھائی ہے تے آخرت وچ بھی میرا بھائی ہوئے گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ وہ جتھے مکے تے مدینے دے مہاجر تے انصار دی بھائی چارگی قائم ہو رہی ہے نا، بھائی چارہ قائم ہو رہا ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے اتھے جناب علی نو اپنا بھائی قرار دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ علی فرماتے نے ایک وقت ہو بھی آیا، نبی علیہ الصلوۃ والسلام نے مینوں یمن دا قاضی بنا کے روانہ کرن دا فیصلہ فرمایا۔ میں کہ اللہ دے نبی جی میرے اندر اتنی زیادہ صلاحیت نہیں کہ میں جناب جی فیصلے کر سکا،
سکا، آقا جی میں قاضی القضات دا منصب نہیں سنبھال سکتا، سونیو میں چیف جسٹس نہیں بن سکتا۔ اللہ اکبر اللہ۔ نبی علیہ السلام نے فرمایا علی تینوں پریشان ہون دیاں ضرورتاں نہیں۔ محبوب علیہ السلام نے اللہ دے سامنے ہاتھ پھیلا لے تے علی دے واسطے میرے نبی نے دعاواں شروع کر دیتیاں۔ سبحان اللہ سبحان اللہ۔ جناب علی فرماندے نے لوگو نبی علیہ السلام دیاں دعاواں ہون دی دیر سی اللہ نے سینہ کھول چھڑیا، اللہ نے فصاحت و بلاغت دا ملکہ میرے سینے دے اندر داخل کر چھڑیا۔ اس تو بعد جتنا بھی کوئی مشکل فیصلہ آیا، جتنا بھی کوئی جناب جی مشکل معاملہ علی دے سامنے آیا، جناب علی رضی اللہ تعالی عنہ نے بہتر فیصلہ کر کے سنایا۔ سبحان اللہ سبحان اللہ۔ کون؟ جناب علی رضی اللہ تعالی عنہ، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا علیہ السلام دے پیارے یار جناب علی رضی اللہ تعالی عنہ۔ لوکاں نو کیا کرنا لوگو، مینو تسی علی نہ کیا کرو، مینو ابو الحسن نہ کیا کرو، مینو تسی ابو تراب کیا کرو۔ کی کیا کرو؟ ابو تراب۔ جناب علی رضی اللہ تعالی عنہ ابو تراب اپنے آپ کو کہلوانا بڑا پسند کرتے سن۔ لوکاں نے وجہ پوچھی حضرت خیر ہے تانوں جناب علی بن ابی طالب کہیے گل سمجھ آندی ہے، تواڈے وڈے بیٹے جناب حسن رضی اللہ عنہ نے تانوں ابو الحسن کہیے گل سمجھ آندی ہے، ابو تراب کہن دی کی وجہ ہے تسی ابو تراب کہلانا بڑا پسند کرتے ہو۔ سبحان اللہ۔ حضرات صحیح مسلم دے اندر روایت موجود ہے، میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، آقا علیہ السلام دی سب تو چھوٹی لختے جگر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، انہاں دا نکاح جناب علی رضی اللہ تعالی عنہ دے نال ہویا، اور جناب علی تے سیدہ فاطمہ دے نکاح دی داستان بھی بڑی دلچسپ ہے۔ اللہ اللہ اللہ۔ جناب ابو بکر نبی علیہ السلام دے کول ایک دن آئے، کہنے لگے اللہ دے نبی جی میں ایک درخواست لے کے آیا۔ ابو بکر کی درخواست لے کے آیا ہے؟ سونیو میرا دل چاہتا ہے تسی اپنی لختے جگر فاطمہ دا نکاح علی دے نال کر دے ہو۔ سبحان اللہ۔ نبی علیہ السلام نے سنیا، آقا علیہ السلام خاموش ہو گئے، فرمایا ابو بکر میں اللہ دے حکم دا انتظار کر رہا ہوں۔ جناب عمر رضی اللہ تعالی عنہ آئے، مشورہ دیتا، صلاح دیتی، سونیو علی بڑے خوبصورت جوان نے، علی رضی اللہ تعالی عنہ نو اللہ نے بڑا فصاحت و بلاغت دا ملکہ دیتا ہے، سونیو علی جیسا جوان بندہ، سمجھدار بندہ، حلیم طبع بندہ نظر نہیں آندا، میں عمر چاہنا کہ تسی سونیو اپنی لخت جگر فاطمہ دا نکاح علی دے نال کر دیو۔ فرمایا عمر میں اللہ دے حکم دا انتظار کر رہا ہوں۔ ایک دن جناب حضرت ابو بکر عمر نے جناب علی رضی اللہ تعالی عنہ نے بلایا، کہنے لگے علی کیوں نہ ہوئے تسی نبی علیہ السلام دے کول خود چلے جاؤ، خود جا کے جنابہ سیدہ فاطمہ رضی اللہ عنہا دا ہاتھ منگو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے کار آئے تے ہمت نہیں پہ رہی، جسارت نہیں ہو رہی کہ نبی علیہ السلام نو کہہ سکن کہ سونیو میں اس واسطے آیا، اللہ والو پیغام آیا، فرمایا سونیو میں اللہ دی اجازت ہے تسی فاطمہ دا نکاح علی دے نال کر دیو۔ سبحان اللہ۔ حضرت علی دے رشتے دا انتخاب، سیدہ فاطمہ دے رشتے دا انتخاب آسمانہ تے ہو رہا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات اس نکاح دے گواہ، اس شادی دے گواہ کون نے؟ جناب حضرت عمر، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، اور اس نکاح دا سارا خرچہ اٹھان والے جناب علی دی شادی دی جناب دی بندوبست انتظام کرنے والے انتظامیہ کون ہے؟ جناب حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات جناب علی رضی اللہ تعالی عنہ نے نام یہی جناب علی میں دس رہا سا اپنے آپ نو ابو تہرا ابو تراب کہلانا بڑا پسند کر دے سن۔ اللہ اکبر اللہ۔ لوکاں نے وجہ پوچھنی تے جناب
علی رضی اللہ تعالیٰ عنہ خود دسیا کر دے لوگوں کی کہنا۔ ایک دن نبی علیہ الصلوۃ والسلام اپنی لخت جگر فاطمہ رضی اللہ عنہ دے گھر دے اندر آئے، یعنی جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دے اندر آئے نا نبی علیہ الصلوۃ والسلام، تے آپ علیہ السلام نے دیکھیا فاطمہ حیران پریشان ہے۔ اللہ اکبر اللہ۔ نبی علیہ الصلوۃ والسلام فرمان لگے فاطمہ خیر تے ہے کیوں پریشان بیٹھی ہے؟ نال ہی نبی علیہ الصلوۃ والسلام فرمان لگے فاطمہ علی کتھے؟ علی نظر نہیں آ رہے۔ اللہ اکبر اللہ۔ حضرات ازدواجی رشتہ ہے ہی کچھ ایسا ہے نا، نوک چوک ہو جانا اے ہر گھر دا معمول ہے نا۔ اللہ اکبر اللہ۔ اما فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگیاں اللہ دے نبی جی علی ناراض ہو کے گھروں نکل گئے نے، پتہ نہیں علی رضی اللہ تعالیٰ عنہ کدھر چلے گئے۔ اللہ اکبر اللہ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے ایک صحابی نو بھیجیا جاؤ نا علی نو بلا کے لے کے آؤ۔ اللہ اکبر اللہ۔ اے صحابی مدینے دے اندر جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نو تلاش کردا پھردا ہے، تلاش کردیاں مسجد نبوی دے اندر چلا گیا ہے۔ کی دیکھدا ہے دوپہر دا ٹائم ہے تے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ مسجد نبوی دے سین دے اندر آرام فرما رہے نے۔ سبحان اللہ سبحان اللہ۔ صحابی نے جگانا پسند نہ کیتا، واپس نبی علیہ السلام دے کول آ گئے، کہن لگے اللہ دے نبی جی علی مسجد نبوی دے اندر آرام فرما رہے نے، قربان جاواں داماد دا رشتہ ہوئے تے ایسا ہوئے نا، سسر دا رشتہ ہوئے تے ایسا پاکیزہ ہوئے۔ آقا علیہ الصلوۃ والسلام خود گھروں نکل پے، آقا چڑھ دے مسجد نبوی دے اندر آ گئے۔ آقا علیہ السلام نے کی دیکھے ہے جناب علی ننگی زمین تے لیٹے آرام فرما رہے نے نام، اور جناب علی رضی اللہ تعالی عنہ دے جسم تو کپڑا ہٹے ہے تے جسم دے نال مٹی لگی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام اس طرح زمین تے بیٹھ گئے نے، آقا جناب علی دے جسم تو مٹی جھاڑ رہے نے تے نال آقا فرما رہے نے قم یا ابد تراب، قم یا ابد تراب، او مٹی دے بابلا کھڑا ہو جا، او مٹی دے باب کھڑا ہو جا۔ سبحان اللہ سبحان اللہ۔ جناب علی فرماندے نے جدو تو میں نبی علیہ الصلوۃ والسلام دی زبان تو اے لقب سنیا قم یا ابد تراب، جدو تو میں ایک کنیت نبی علیہ الصلوۃ والسلام دی زبان تو سنیے نا، فرماندے نے میرا بڑا دل کردا ہے ہن ہر بندہ ہی مینوں ابو تراب کیا کرے۔ سبحان اللہ سبحان اللہ۔ کون؟ جناب علی رضی اللہ تعالی عنہ نے۔ آؤ ذرا غور کر دے جانا، میں تے اس جناب علی دے بارے محبت دے جذبات اس طرح پیش کیتا کرنا نام کہ کڈا سونا لگدا جے نام علی دا، کڈا پیارا لگدا جے شان علی دا، کیوں پنگیاں نو مننا غلام علی دا، خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا، خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا، بنگی کی جانے بے چرسی کی جانے شان علی دا، وہاں بھی تو سن لے تو شان علی دا، کڈا سونا لگدا جے شان علی دا، کیوں پنگیاں نو اننا غلام علی دا، مسجد نبوی دا ویکھ لو منظر صاف وچ کھڑا اے کیویں سونا حیدر، مسجد نبوی دا ویکھ لو منظر صاف وچ کھڑا اے کیویں سونا حیدر، صدیق دسدا امام علی دا، فاروق دسدا امام علی دا، عثمان دسدا امام علی دا، پنگیاں نو کیوں مننا غلام علی دا، کڈا سونا لگدا جے نام علی دا، کڈا سونا لگدا جے شان علی دا، کیوں پنگیاں نو مننا غلام علی دا۔ مالک کائنات نے فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا
سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود ذلك مثلهم في التوراة ومثلهم في الإنجيل. اللہ فرما رہے ہیں لوگوں میرے نبی دے پیارے یار ابو بکر عمر عثمان علی او عظیم لوگ نے نام جنہ دیاں مثالاں جنہ دیاں داستاناں اللہ فرما رہے ہیں ذالک مثلہم فی التوراۃ والانجیل. میں انہاں دی عظمت تورات دے اندر بھی بیان کر چھڈی میں انہاں دی شان انجیل دے اندر بیان کر چھڈی. سبحان اللہ سبحان اللہ. اللہ نے جناب علی نو کیسی فصاحت و بلاغت دا ملکہ نصیب فرمایا. ایک دن جناب عمر رضی اللہ تعالی عنہ جناب اپنے یاراں نو جمع کر لیا اپنے جناب جی ساتھیاں نو جمع کر لیا نا ایویں لوگ گل کردے نے بکواس کردے نے معاذ اللہ انہاں دیاں آپس دے اندر دشمنیاں سن عداوتاں سن. اے ہن واقعہ سننا ذرا جدو جناب جی جناب حضرت عمر بن عاص رضی اللہ تعالی عنہ نے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ نے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ مجمعین نے بیت المقدس دا محاصرہ کیتا ہے نا مسجد اقصی فتح ہون لگی. دعا کرو اللہ مسجد اقصی دیاں حفاظتاں فرمائے اللہ غاصب یہودیاں دے شکنجے تو اپنے اس کار دیاں حفاظتاں فرمائے. اللہ اکبر. اللہ میں دسنا چاہ رہا جدو جناب عمر دے دور دے اندر بیت المقدس دی فتح ہون لگی نا بیت المقدس دے اندر جتنے عیسائی پادری سن ایک کہن لگے جناب اسی تے اپنیاں کتاباں دے اندر جڑا بیت المقدس دا فاتح پڑھیا ہے اون دا نام عمر بن خطاب ہے اسی تے اون دیاں جڑیاں نشانیاں پڑھیاں نے اون دے کرتے تے پیوند لگے ہون گے تسی فاتح نہیں جے جدوں تک وہ فاتح نہیں آئے گا اسی سرنڈر نہیں کران گے اسی شہر تواڈے حوالے نہیں کران گے. حضرات نبی علیہ الصلوۃ والسلام دیاں یاراں نے جناب عمر دے نام خط لکھیا فرمایا حضرت جدو تک تسی شہر دے اندر قدم نہیں رکھو گے اے کہہ رہے ہیں اسی مر جاواں گے کٹ جاواں گے بیت المقدس تواڈے حوالے نہیں کران گے. حضرت تسی بیت المقدس دے اندر آؤ امن و امان دے نال بیت المقدس دے دروازے کھولن واسطے تیار نے. ادھر جناب عمر رضی اللہ تعالی عنہ نے مدینے دے اندر اپنی کابینہ بلا لئیے اپنے وزیر مشیر بلا لینے. حضرات جناب عمر دے وزراء دے اندر جناب عمر دے قاضی القضات دے عہدے سنبھالن والے جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ بھی موجود نے. جناب عمر نے مشورہ لیا کوئی صحابی کچھ کہہ رہا ہے کوئی کچھ کہہ رہا ہے تے جانتے ہو جناب عمر نے مشورہ کندہ پسند کیتا کون سن بلا جناب علی رضی اللہ تعالی عنہ. علی کہنے لگے حضرت میرا مشورہ اے وے میں یہ چاہنا تسی جاؤ بیت المقدس دے اندر ممکن ہے تسی فلسطین دے اندر جاؤ گے بیت المقدس دے اندر جاؤ اللہ ساڑھے واسطے مسجد اقصی دے دروازے کھول دے وے. سبحان اللہ. حضرات جناب علی دی گال کرنی سی جناب عمر رضی اللہ تعالی عنہ فوراً مان گئے کہنے لگے جی اگر علی نے گال کر چھڑیے تے میں ضرور جاواں گا. سبحان اللہ. اور صرف ایتھے ہی بس نہیں تاریخ دا مطالعہ کر کے دیکھو جدو جناب عمر رضی اللہ تعالی عنہ مدینہ چھڑ کے جناب شام وال جا رہے نے فلسطین دا سفر کرن لگے نا تے جناب عمر رضی اللہ تعالی عنہ نے مدینے دے اندر اپنا نائب جنوں مقرر کیتا ہے ان دا نام علی بن ابی طالب رضی اللہ تعالی عنہ ہے. حضرات اپنا نائب جناب عمر نے جناب علی نو مقرر کیتا فرمایا علی میں مدینہ تیرے سپرد کر کے جا رہے ہاں محبوب دے شہر مدینہ دی نگرانی حفاظت ذمہ داری تیرے تے ہے. حضرات اے محبتاں سن اے اونا دیاں آپس دے اندر ایک دوسرے دے نال ہمدردیاں سن اسلام دی خاطر اللہ دی قسمیں اونا نے کدی دلاں دے اندر بغض نہیں پالے محبت دی محبت پیاری پیارے اے سن جناب علی رضی اللہ تعالی عنہ. حضرات اے سن جناب علی اور علی دے پیارے ساتھی حضرت ابو بکر عمر عثمان رضوان اللہ علیہ مجمعین. جناب علی دی عزت عظمت شان مقام دا تسی اندازہ اس بات تو لگاؤ کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی من کنت مولاہ فعلی مولا. آپ علیہ السلام نے فرمایا لوگو جڑا علی دے نال دشمنی رکھدا ہے فرمایا وہ میرا بھی دشمن ہے اور فرمایا کہ جڑا
میرے نال محبت کردا ہے، مینوں اپنا ولی سمجھدا ہے، مینوں اپنا دوست مندا ہے نا، فرمایا فعلی مولا، انہوں چاہیے کہ وہ علی نو بھی اپنا دوست بنائے، علی نو بھی اپنا ولی منے، علی نو بھی اپنا مولا بنائے۔ حضرات مولا دا مانی سردار ہے، مولا دا مانی جناب جی وڈیرا ہے، مولا دا مانی صاحب عزت ہے، صاحب وقار، صاحب شان ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا مینوں عزت دی نگاہ نال، قدر دی نگاہ نال دیکھدا ہے، فرمایا اوندے تے اے فرض ہے، اوندے واسطے اے حق ہے وہ میرے علی دے نال بھی محبت کرے، میرے علی دے نال بھی پیار کرے۔ اللہ سانو قیامت والے دن اپنے محبوب دے ساتھیاں دا ساتھ نصیب فرمانا۔ اللہ جتھے ابو بکر، عمر، عثمان و علی رضوان اللہ علیہم اجمعین تیرے نبی دے نال کھڑے ہون گے، اللہ سانو بھی انہاں صفاں دے اندر شامل فرمانا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔